نور دی سنان ہوندی نور دا پتہ ہوندا تے مڑ کائنات دی ہر شے دے ناں دا وی تن مڑ فرشتیاں دی ایڈی وڈی تعداد ایڈی وڈی تعداد وی حضور دی حقیقت نو جان سکی حضور دی اصلیت نو جان سکی نہیں تاں اس واسطے تے اپ بیٹھے نا بھیا دا سن بنا لنے آ او نہ بنا ویا جے اس نور نو سنان لیندے تے مڑے تے نہ آندے نا سن بنا ویا فرشتے جتنا اتنا حقیقت بندہ پالا جائے کدی کدی تھی دیکھو حقیقت نہیں سکتے کرم فرمایا ہوئے میں
جوانی چ میرے نال یا رسول اللہ نوکری چ حاضر رہے تو شباب چ میرے نال یا رسول اللہ میں حاضر رہے سفر ہزار ہزار ہر تک کو ہر چ میرے نال یا رسول اللہ تو سب کرم فرمائی رکھے کہ بھائی رکھے میں ہر ویلے نال رہن دا شرف حاصل کیتا ہے سرکار نے صدیقیت پر نو فرمایا میں صدیق بے شک جوانی چ میرے نال بچپن چ میرے نال بازار چ میرے نال غار چ میرے نال دی تیرے میرے گھر بھی بھائی ہے ہر وچ بھی تو میرے نال ہر جائی میرے نال پر اتنا نال رہ کے نکیاں ہو گیا تب کے